اللہ اکبر کبیرہ۔ 7 محرم الحرام شریف دا دن چڑھیا ہے، یزیدیاں نے فرات اتے پیرے لا دیتے نے، آکھیا ہور کچھ نہیں، جدو حسین دے بچے تڑپن گے حسین ساڈے اگے آ کے سر جھکا لوے گا، لیکن انہاں کملیاں نو کی پتہ ہوئے علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ دن گزر دے گئے نے، میرے آقا امام علی مقام نے 10ویں دی صبح ہون لگی ہے، میرے امام نے فرمایا بیٹا علی اکبر، جی بابا، فرمایا پترا اورا میرے قریب آ جا۔ حضرت علی اکبر قریب آئے نے، میرے امام فرماندے نے بیٹا باویں 3 دنوں دے پیاس دے نال تیرا حلق پترا سکیا ہویا ہے، جسم سارا بھوک دے نال نہیں ڈالے، لیکن فرمایا پترا اور ریت دا ٹبا نظر آ رہے آئی، جی بابا آ رہے آئے، فرمایا اندے اتے چڑھ جا کہ آج فجر دی اذان پڑھ۔ فرمایا پترا اذان انج دی پڑھنی ہو، مدینے وچ نانا مصطفیٰ سن لین، اذان انج دی پڑھنی ہو، نجف وچ دادا علی المرتضیٰ سن لوے، اذان انج دی پڑھنی ہو، جنت البقیع دے وچ فرمایا بھائی حسن تے حضرت فاطمہ الزہرا سن لین۔ صدقے جاواں میرے امام نے انج کر کے قدماں تے ہاتھ رکھے نے، حضرت علی اکبر عرض کر دینے بابا کوشش کرانگا اذان بے مثال پڑھانگا۔ آقا حسین فرماندے نے بیٹا پھر بھی تینوں تقید پیا کر داواں، اذان انج دی پڑھی رہندی دنیا تک، کربلا دی تپ دی ریت اتے تیری اذان بے مثال ہوے گی، تیرے بابے دی نماز بے مثال ہوے گی۔ اذان انج دی پڑھنی ہے، تیری اذان بے مثال ہوے گی، فرمایا تیرے باپ دی نماز بے مثال ہوے گی۔ حضرت علی اکبر نے نماز ادا کیتی ہے، آقا حسین نے نماز پڑھائی ہے، اذان ہو گئی ہے، میرے امام کھڑے ہو گئے نے، فرمایا اور دنیا دے کتیوں پہچانو میں کون ہاں، میں اوواں جڑا نبی دے موڈیاں تے کھیڑدا رہ گیا واں، میں اوواں جندے واسطے جبریل جوڑے جنت وچوں لے کے آوندا رہ گیا ہے، میں اوواں جندے واسطے نانا مصطفیٰ سجدے طویل کر دے رہ گئے نے، لیکن نا سارے مذاکرات ناکام ہو رہے نے۔ ایک کوئی یزیدی ٹولا کہندا ہے حسینیا بیعت کر تے یہاں آ جا جنگ واسطے تیار ہو جا۔ امام علی مقام فرماندے نے یزیدیا او یزیدیو تہاڈی بھول لے، علی اکبر دینا پیا تے دے دیواں گا، علی اصغر دینا پیا تے دے دیواں گا، اون محمد دینا پیا تے دے دیواں گا۔ اگر بھائی دے بازو دین واسطے جاندے نے تے ٹر جان، لیکن نا ایک کو شرط سی، نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے، لٹی جاوے اج جھوک حسین دی بھاویں، پر نانے دا زندہ اسلام رہ جائے۔